بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل دے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ اج آپاں گل کراں گے cricket world cup, T20 world cup جیہڑا 2021 چ ایسے مہینے شروع ہو رہیا، اوہدے بارے تے پاکستانی ٹیم دے بارے چ۔ پاکستان دی ٹیم دا اعلان جدوں کیتا گیا نیوزی لینڈ تے انگلینڈ دی سیریز واسطے تے اس توں بعد T20 world cup واسطے، تے اُتے بڑی تنقید ہوئی سی۔ اعظم خان، خوشدل شاہ کیوں ٹیم چ شامل کیتے نیں؟ آصف علی، ایہناں دی کارکردگی کوئی نئیں۔ ایہناں ٹیم شمولیت بارے جیہڑی عوام نے بڑی جیہڑی تنقید کیتی سی تے عوام دی تنقید جائز سی۔ ایہہ ہر بندہ ای پچھدا سی، نہ اوہناں دی کارکردگی سی اس قابل سی اوہناں نوں ٹیم چ شامل کیتا جائے تے نہ ای کوئی ایڈے اچھے بیٹسمین نیں کہ اوہناں دی شمولیت جیہڑی ضروری اے۔ اللہ دا شکر اے، اوہ سیانے آہندے نیں، دیر آئے درست آئے۔ آخر پاکستانی جیہڑی سلیکشن کمیٹی اے، اوہنوں عقل آ گئی اے۔ T20 جیہڑا کپ ہویا پاکستان چ، اوہ چ اوہناں ایسی کارکردگی شو کیتی، اوہناں نوں آپے شرم آ گئی کہ نئیں یار، ہن اسیں چینج کر ای لئیے تے بہتر اے۔ ٹھیک اے، اللہ دا شکر اے، ہن جیہڑا اوہناں ریپلیس کرتے نیں۔ اعظم خان وی ٹیم چوں آؤٹ کرتا اے۔ اس توں بعد خوشدل شاہ وی ٹیم چوں آؤٹ کرتا اے۔ اوہناں دی جگہ تے حیدر علی، فخر زمان۔ فخر زمان تے حیدر علی T20 دے اچھے بیٹسمین نیں، ٹیم چ ہونا وی چاہیدا اے، ضروری اے۔ اوہناں دی کارکردگی جیہڑی اے جے بڑی متاثر کن نئیں، لیکن درمیانی جیہی ضرور اے کہ ٹیم چ شامل ہونے چاہیدے نیں۔ سرفراز نوں ٹیم چ شامل کیتا اے، اوہ وی ٹھیک ڈیسیژن اے۔ پرانا کپتان اے، سینئر کھلاڑی اے، کچھ نہ کچھ گائیڈ لائن جیہڑی اوہ ضرور دئے گا۔ بابر کپتان اے، لیکن سرفراز جیہڑا کچھ نہ کچھ اچھے مشورے جیہڑے اوہ ضرور دے سکدا، جیہڑے پاکستان دے کم آ سکدے نیں۔ اللہ کیتا ٹیم ہن جے بڑی چنگی نئیں تے درمیانی جیہی ہے وے، متوازن ٹیم ہے وے کہ اک اچھا سیٹ بن سکدا اے کھلاڑیاں دا، جیہڑے T20 کپ چ کھیڈ سکدے نیں۔ جتنا ہرنا نصیباں دی گل ہوندی اے۔ جدوں دو ٹیماں میدان چ اتردیاں، فیر اک نے ہرنا تے اک نے جتنا ای ہوندا اے۔ ٹھیک اے، اللہ کرے جیہڑا میچ ہرن یا جتن، کم از کم جیہڑی ایہہ کوشش نظر آئے کہ یار ایہناں کوشش کیتی اے، یک طرفہ مقابلے نہ ہون، ایہناں دی طرفوں اچھی کارکردگی جیہڑی اوہ نظر آئے، ہر بندے نوں نظر آئے کہ نئیں وی کوشش کیتی اے۔ بے شک نویں منڈے سن، لیکن اک ایہناں اپنا ٹل پورا لایا کہ اسیں بھائی جان جتیے۔ اگر نصیباں دی گل، جت ہار مقدراں دی، جدوں میدان چ دو ٹیماں اتر جان، اک نے جتنا تے اک نے ہارنا ہوندا ای اے۔ اللہ کیتا درمیانی جیہی ٹیم اے، متوازن ٹیم ہن بن گئی اے۔ اللہ بہتر کرے گا۔ اللہ کرے پاکستان ورلڈ کپ جیہڑا جت کے لیائے تے اک جیہڑیاں ساڈے ملک کرکٹ تے پریشانی تے اداسی دے سائے چھائے نیں، ایہہ سائے جیہڑے اتر سکن تے اسیں فیوچر چ کرکٹ دی اچھی توں اچھی ٹیم بن سکیے۔ اللہ حافظ۔